اسلام دے غلامو جدوں کہ قرآن دی ایت نازل ہوئی حضور دی اکھاں چانسو کتابہ چاہتا ہے کہ نبی پاک علیہ السلام نے مدینہ چھڑیا حضور نے مدینہ دی بستی چھڑی جنگل چ نکل گیا توجہ کرنا ایک غار جنوں اج غار سجدہ کیا گیا ہے اس غار دے اندر نکیلے پتھر تے تواڈے میرے کملی والے نے اپنا سر پاک رکھی ہے تے ایک کوئی آواز ہے رب ہب لی امتی رب ہب لی امتی رب ہب لی امتی نکیلا پتھر ہے تے غار ہے حضور مسلسل دعاواں کرن ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے بلال مدینہ دیا گلیاں چ لوکاں نوں پوچھدے پھردے تساں میرا یار تے نہیں ویکھیا تساں میرا محبوب تے نہیں ویکھیا اج 3 دن ہو گئے نے مدینے والا نظر نہیں آ رہا حسنین کریمین اپنی ماں نوں پوچھدے نے اماں اج 3 دن ہو گئے ساڈا نانا سانوں نظر نہیں آ رہا ساڈے نانا کتھے چلے گئے میرے آقا دے غلاموں عمر پاک بھی تڑپے علی پاک بھی تڑپے اج حضور نظر نہیں آ رہا حضرت بلال لوگاں دے بچیاں نوں پوچھدے نے تساں کلے میرا یار تے نہیں ویکھا تسا میرا محبوب تے نہیں بیٹھا میرے آقا دے غلاموں توجہ کرنا ہاں لب جن بندے بلال ایک دن مدینے تو باہر نکلے مدینے تو باہر نکلے تے ایک بکریاں چان والا بکریاں چراندا ہے بکریاں چانن والے نے پوچھیا اے بکریاں دی چرواہیا کلے امت دا رکھوالا تے نہیں ویکھیا کلے محبوب تے نہیں ویکھے میں آکھیا میں نہیں جاندا تیرے محبوب کون نے مینوں پتہ کوئی نہیں میں تے ایتھے بکریاں چارنا فرمایا سارا جگ محبوب نوں جاندا تو کیوں نہیں جاندا فرمایا مینوں نہیں پتہ تو گل کیدی پیا کرنا ہے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کیلے پتھر دے سر رکھیا ہویا ہے آقا رب حبلی امتی دی سلامت بلند کر رہے نے جدوں بلال لوگ کے پیچھے مڑے او بکریاں چارن والا کہندا ہے جان والیا مینوں اے تے نہیں پتہ تو کیدی گل پیا کرنا ہے پر ایک گل یاد رکھی او جڑی سامنے گار اج 3 دن ہو گئے نہیں اوتھے گرون والا روندے پیا جدوں اودیاں زاریاں اونچیاں ہوندیاں نے میری بکریاں بھی رونا شروع ہو جانیاں نے میری بکریاں منہ چک چک کے گار وال دیندیاں نے میری بکریاں دی اکھاں چوں بھی پانی نکلدا ہے مینوں پتہ نہیں او کون ہے بلال تڑپ گئے اور یہ آکھیا اوے بکریاں چرن والیا اے دس تے سی آواز ہوندی کیسی ہے آندا یار میں تے یہی سننا او کوئی امتی کہندا پیا میرے آقا دا غلام بلال تڑپیا آغاز دے بوئے تے چلا گیا الکی دی لڑ پالا مازاق دے خاطر والیا اج 3 دن ہو گئے تھوڑی زیارت نہیں ہوئی آقا بندیاں دیاں دلپاں نہیں ویکھیاں آقا سجدے جو سر چکو نا آقا رب تہاڈا تانوں راضی کرے گا آقا نے سجدے جو سر نہیں چکیا حضرت بلال نے جا کے صحابہ نوں دسیا صحابہ آ گئے ابو بکر صدیق نے جفا ماریا الکی دی لڑ پالا سجدے جو سر چکو تہاڈا رب تہاڈی نہیں موڑے گا حضرت ابو بکر دے گھر بھی حضور نے سر چکیا میرے آقا دے غلاموں نبی پاک علیہ السلام رو رہے نے میرے آقا ہی کوئی گل کرنے یا اللہ میری امت گناہگار ہے میری امت دا بھیڑا پار کرے میرے آقا دے غلاموں صحابہ نے آمد اندر گل کی تھی یار ساری روندے ہو پے کوئی نبی پاک نو بھی تے اٹھاؤ نا حضور نو بھی تے چپ کراؤ نا ایک صحابی بولے اور یہ آکھیا جے چاہدی ہو حضور سر چکر تے آقا دی بیٹی زہرا نو لے کے آؤ جے زہرا آئے گی پیو دیاں نال بڑا پیار کرنے نے نبی پاک زہرا نال بڑا پیار کرنے نے جدوں زہرا آئے گی حضور سر چک لین گے میرے آقا دی غلاموں صحابہ نے آکھیا سلمان جانا تو جا کے تو اہل بیت میں زہرا پاک نو لے گیا یار توجہ کری زہرا پاک دا جا کے بوا سلمان نے کھڑوایا حضرت سلمان نے بوا کھڑوایا زہرا پاک بولیاں نے کھانے آکھا میں سلمان نو کھڑایا اہل بیت خادم ہویا فرمایا سلمان کی طرح آیا آکھا سیدہ تھوڑے بابے دا پتا چل گیا ہے غار دے اندر نکیلے پتھر دے حضور نے سے رکھیا ہے نکیل نوکدار پتھر ہے حضور نوئی جاندے نے آکھا پھر اٹھایا نہیں دے آکھا بڑی کوشش کی دیئے حضور نہیں اٹھ دے سیدہ اپنے پاپا نو اٹھاؤ سیدہ نے صحابیان نہ لیا اپنے اوپر کمبل اوڑیا راوی کہتے سیدہ پاکا نے میرا کمبل اوڑیا ہے انہوں 12 ٹانکے لگی آئے نے نبی دی بیٹی نے کمبل اوڑیا ہے صحابیان
سننا پیچھے کی دیا صحابہ پیچھے ہو گئے سیدہ پاکا کے لیے بابا اے تیری او بیٹی آئی ہے جدی آؤنا لٹ کے کھڑے ہو جانے سو بابا جدی آؤنا استقبال کر دے سو جدی پشانی جو چملے سو جدی والا دے مو سے لے دے ہو بابا سر چکو نا ادھی توڑی بیٹی مادی آئی ہے میری آقا سر نہیں چھک دے نبی پاک رو رہنے سیدہ پاکا نے کوشش کی لی حضور نے سمجھ گیا مسلمانوں چمنا دے لگا کر بجاؤ گے جدو حضور سر نہیں چھک دے سہرہ پاک نے جا آسمان وال میں کیا آسمان وال میں کیا مولا میں تیرے نبی دیو بیٹھیا جدے والو آئی تک سے سنائی نبی نہیں میں کیا آسمان دے چلنے نہیں میں کیا کسے پرشتے نہیں میں کیا آج تیرے نبی دی بیٹی آج سر گنگا کر کے لگی ہے دعا کرنا میری آقا دی بیٹی نے جدو ہی نکل کی تھی رب نے